والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الحكم إلا لله أمر ألا تعبدوا إلا إياه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے اندر اپنی عظمت، اپنی قدرت اور اپنی علم و حکمت دا بار بار بیان فرمایا ہے۔ قرآن مقدس دے نازل ہونے دا مقصد ہی در حقیقت اللہ تعالیٰ دی معرفت اور اللہ دی پہچان ہے۔ جس بندے نو اللہ دی پہچان حاصل تھی گئی ہے تو سمجھ لو کہ اس بندے نے دین اسلام دی حقیقت نو اور دین اسلام دی روح نو سمجھ لے۔ یہ پوری کائنات، آسمان و زمین،
اللہ تعالیٰ دی پہچان دا سبب بن اللہ دی پہچان دا ذریعہ ہے۔ جتنا کوئی آدمی اس کائنات دے نظام دے اندر اور دنیا جہان دے معاملات کے اندر غور و فکر کرے، اتنا ہی اس بندے نو اللہ دی معرفت اور اللہ دی پہچان حاصل ہوگی۔ مولانا جلال الدین رومی رحمۃ اللہ علیہ انہوں نے اللہ تبارک و تعالیٰ دے سامنے عرض کیتا، یا اللہ مینوں اتنے تائیں موت نہ دے جتنے تائیں میں تینوں پہچان نہ گھنا۔ میں تیری پہچان تو پہلے نہیں مرنا چاہتا۔ اللہ تعالیٰ نے جواب فرمایا کہ حقیقت چیز یہ ہے کہ جس نو میری پہچان مل ونجے وہ بندہ مردہ ہی نہیں۔ مقصد یہ ہے کہ جس انسان نو حقیقی معنی دے اندر رب دی پہچان مل گئی ہے، سمجھو اس نو حیات جاویدانی نصیب ہو، ہمیشہ ہمیشہ دی زندگی۔ قرآن پاک دے کئی مضمون ہیں اللہ دی توحید دے معاملے دے اندر، اللہ دی توحید دے حوالے نال۔ ایک مضمون یہ ہے کہ اس دنیا دے اندر مشیت اور مرضی بھی اللہ دی چل دی ہے تے حکم بھی اللہ دا چل رہا ہے۔ اللہ جو چاہے وہی کر دے، اور جو اللہ دا حکم ہوندا ہے وہ پورا ہوندا ہے۔ اللہ دی مرضی دے مقابلے چ کسے دی مرضی نہیں چلتی، اور اللہ دے حکم دے مقابلے دے اندر بھی کسے دا حکم نہیں چلتا۔ جو مرضی اللہ تعالیٰ دی ہر ایک اللہ دی مرضی دے سامنے بے بس ہے۔ سب تو بڑی شان اللہ نے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو عطا فرمائی، لیکن کئی ایسے موقع آئے جنہ دے اندر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مرضی کچھ ہو رہے تے اللہ دی مرضی کچھ ہو رہے، لیکن اس مقام تے مرضی اللہ دی چلی ہے، محمد سونے دی نہیں چلی۔ بہت بڑا واقعہ ہے، قرآن پاک دے اندر بھی اس دا مختصر ذکر ہے۔ نبی علیہ السلام دا چاچا ابو طالب جلے فوت ہوندا پہ ہے، نبی علیہ السلام قریب بیٹھے تے آپ بار بار آدھے پین چاچا کلمہ پڑھ، کلمہ پڑھ لے۔
لا الہ الا اللہ محمد الرسول اللہ، آخری ٹائم ہے تیری زندگی دا، اور یہ بھی تینوں پتہ ہے جو میں محمد اللہ دا سچا رسول ہوں، یہ تینوں بالکل چانن ہے۔ لہذا اگر آج بھی اس موقع تے کلمہ پڑھے چاہ تو قیامت والے دن میں تیری سفارش کرن دا حقدار ہو سکتا، کیونکہ اللہ تعالیٰ نے مسلمان دی سفارش دی مینوں اجازت دیتی ہے، کافر دی سفارش دی اجازت کوئی نہیں۔ تے مسلمان آدمی اتنے تائیں نہیں ہوندا جتنے تائیں اللہ دی وحدانیت دی گواہی نہ دے، اور حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے رسول ہون دی گواہی نہ دے اتنے تک مسلمان۔ لیکن ابو طالب نے کلمہ نہ پڑھیا، نصیب دی گل ہے، کفر دے اتے موت آئی، اور نبی علیہ السلام اٹھ کے چلے آئے۔ سیرت دیاں کتاباں وچ موجود ہے کہ اللہ دے پاک رسول روندے ہوئے اٹھے کہ میرا چاچا ایمان تو محروم گیا۔ نبی علیہ السلام دی مرضی کے آئی جو میرا چاچا کلمہ پڑھ گھنے، صرف مرضی نہیں بلکہ شدید خواہش آئی، کوشش آئی کہ میرا چاچا ابو طالب کلمہ پڑھ گھنے ایمان نصیب ہو گئی، مگر اللہ دی مرضی نہ آئی، ایمان نصیب نہیں ہویا۔ ہن ایک کوئی آکھے جو اللہ دی مرضی کیوں نہ آئی، یہ بات اللہ تو کوئی پوچھے، سمجھ آندی پئی کوئی نہ، اللہ دی مرضی کیوں نہ ہوئی یہ اللہ آپ ہی جان رہے، مگر اتنا ضرور ہے جو اللہ دی مرضی ہووے ہاں تا کلمہ پڑھ گھنے ہاں، جدن اللہ دی مرضی نہیں تو پھر اللہ دی مرضی دے خلاف کیویں کچھ ہو سکتا۔ نبی علیہ السلام بہت پریشان ہوئے، چاچے دی موت دی پریشانی بھی تے کفر دے تے موت آون دی پریشانی، ڈبل صدمہ ہو گیا، ڈبل پریشانی ہو گئی۔ نبی علیہ السلام پریشان راون لگ گئے، مغموم راون لگ گئے۔ اللہ تعالیٰ نے قرآن دی آیت نازل فرمائی، اِنَّكَ لَا تَهْدِي مَنْ أَحْبَبْتَ وَلَكِنَّ اللَّهَ يَهْدِي مَن يَشَاءُ۔ اِنَّكَ بے شک میرا سونا بھاویں تو ہی ہوویں پیا، لا تہدی نہیں ہدایت دے سکدا جس نو تو پسند کرے، جس نو تو چاہے، تو پسند کرے، تیری مرضی ہوئے جس نو ہدایت ملے۔ انک لا تہدی من احببتا، تیرے چاہون نال، تیری مرضی نال، تیری کوشش نال ہدایت نہیں ملدی، ہدایت ملدی ہے اللہ دی مرضی نال۔ کوشش تیری اپنے مقام تے، خواہش تیری اپنی جگہ تے، کیونکہ تو رحمت للعالمین پیغمبر ہے، شفیع المذنبین پیغمبر ہے، تیری خواہش تا ہے جو کوئی امتی بھی میرا جہنم میں نہ جائے، مگر جیڑا ایمان دے قابل ہوتا ہے، ایمان دے لائق ہوتا ہے، اس نو ایمان نصیب ہوتا ہے۔ انک لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء، لیکن ہدایت اللہ اس نو دیندا ہے جس دے بارے اللہ دی مرضی ہو۔ اس طرح دے کئی واقعات، ایک طرف نبی سونے دی مرضی ہے، ایک طرف اللہ دی مرضی ہے۔ اللہ نے فرمایا نہ میرا سونا اتھے مرضی میں اللہ دی چلنی ہے، تیری نہیں چلنی۔ آخر کار محمد سونے نو اللہ دی مرضی مننی پئی۔ تو بہر کیف قرآن پاک دے اندر ایک مضمون بڑی کثرت نال آندا ہے جو مشیت اللہ دی، اذن اللہ دا چلدا ہے، مرضی اللہ دی چل دی، اور حکم بھی اللہ دا چل رہا ہے، حکم بھی۔
اللہ دا ان الحکم الا للہ امر اللہ تعبدوا الا ایاہ۔ اللہ پاک فرماتا ہے حکم صرف اللہ دا ہے، اللہ دے سوا کسے دا حکم نہیں۔ امر اللہ دا ہے، حکومت اللہ دیے، حاکمیت اللہ دیے۔ ان الحکم الا للہ، اللہ دے سوا کسے دا حکم نہیں چلدا۔ اللہ جو چاہندا ہے حکم کریندا ہے، اللہ دے حکم دے مقابلے دے اندر کسے دا حکم نہیں چلدا۔ اللہ دی مرضی دے مقابلے دے اندر کسے دی مرضی نہیں چلدی۔ دوسری مقام تے اللہ پاک نے فرمایا ان الحکم الا للہ علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون۔ حکم صرف اللہ دا چل رہا ہے تے اسے اللہ دی ذات دے اتے لوگاں نو بھروسہ کرنا چاہیدا ہے۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا علیہ توکل تو میں اللہ دے اتے بھروسہ کرے گا، فلیتوکل المتوکلون، ہر ایمان والے نو اللہ دے اتے بھروسہ کرنا چاہیدا ہے۔ تیسرے مقام تے اللہ کریم نے فرمایا الا لہ الحکم وہو اسرع الحاسبین، خبردار لوگو حکم اللہ دا چلدا ہے، اللہ دے بغیر کسے دا حکم نہیں چلدا۔ وہو اسرع الحاسبین، اللہ جلد حساب لیون والا ہے۔ ایک اور مقام تے اللہ کریم نے اسے مضمون چلایا ہے۔ اللہ کریم فرماتا ہے لہ الحکم لہ الحمد لہ الحمد فی الاولی والآخرہ، ابتدا دے اندر بھی اللہ دی حمد، آخر دے اندر بھی اللہ دی حمد، دنیا دے اندر بھی اللہ دیاں تعریفاں، آخرت دے اندر بھی اللہ دیاں تعریفاں۔ لہ الحمد فی الاولی والآخرہ ولہ الحکم وإلیہ ترجعون، حکم اللہ دا چلدا ہے تے اللہ دی طرف لوٹ کے جاونا ہے۔ کئی مقامات دے اندر قرآن مقدس دے اندر اللہ کریم نے بار بار اسے مضمون نو بیان کیتا ہے، اسے جملے نو دہرایا۔ اللہ فرماندا ہے حکم صرف اللہ دا، حکم کہندا حکم صرف اللہ دا۔ حکم دو طرح دے، ایک حکم تکوینی ہے، ایک حکم تشریعی ہے۔ تکوینی حکم بھی اللہ دا چلدا ہے، تشریعی حکم بھی اللہ دا چلدا ہے۔ تکوینی حکم دا مطلب ہے کائنات دا جتنا نظام ہے، رات دا آونا، دن دا آونا، سردیاں دا آونا، گرمیاں دا آونا، روشنی دا آونا، اندھیرے دا جاونا، موت زندگی دا نظام، ہواواں دا نظام، سمندراں تے دریاواں دا نظام، یہ پوری کائنات دا نظام اللہ دے حکم نال پیا چل رہا ہے۔ اللہ نے سورج نو حکم کیتا ہے، سورج روشنی پہنچا رہے ہیں، اپنے منزل دے اندر چلدا پیا، اپنے ٹائم دے اندر چلدا پیا۔ اللہ نے حکم کیتا ہے، ارباں سال گزر گئے سورج نو چلدیاں، اللہ دے حکم دے خلاف ایک وال دے برابر بھی نہیں کریندا۔ اگر ایک منٹ سیکنڈ بھی اگے ہوندا رہندا روزانہ تو کتنے پاڑے پے جاندے، سالاں دے فاصلے پہ جاندے، ہزاراں سال نہیں، کروڑاں سال نہیں، ارباں سال سورج نو بنیا تے چلدیاں گزر گئے، مگر ایک سیکنڈ دا فرق نہیں آیا۔ حکم کہندا چلدا ہے اللہ دا چلدا ہے۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جلے سورج طلوع کریندا ہے اللہ دے عرش دے تلے سجدہ ریز ہوندا ہے۔ اس دی کیفیت حقیقت اللہ آپ جاندا ہے۔
اللہ دے پاک پیغمبر نے جو فرما دیتا ہے حق فرمایا ہے، سچ فرمایا ہے۔ اللہ دے پاک نبی نے فرمایا سورج دنیا تے جلے طلوع کریندا ہے، طلوع ہون تو پہلے سورج عرش دے سامنے سجدہ کریندا ہے، اللہ کولوں طلوع ہون دی اجازت منگدا ہے، اللہ دی طرفوں اجازت ملدی ہے تے طلوع کریندا ہے۔ جے رب دی اجازت نہ ہوئے، اللہ دا اذن نہ ہوئے، سورج طلوع نہ کرے، اے دن دا آونا تے رات دا آونا، اندھیریاں دا ہونا تے روشنیاں دا ہونا، اے پوری کائنات دا نظام اللہ دے حکم نال چلدا پیا، اے تکوینی معاملات اللہ دا حکم ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نو کفار نے، مشرکین نے اگ دے اندر پا دتا۔ حضرت ابراہیم علیہ السلام نو اتنے بڑے چخے دے اندر سٹ دتوں نے، کیوں سٹے انہیں، کیڑی دشمنی آئی انہاں کافران دی حضرت ابراہیم علیہ السلام نال۔ حضرت ابراہیم علیہ السلام اتنے بڑے اخلاق والے پیغمبر، اتنی سونی سیرت والے پیغمبر، اتنے سونے کردار والے پیغمبر، کسے نال کوئی جنگ نہیں، کسے نال کوئی لڑائی نہیں، کوئی رولا جائیداد تے کوئی جھگڑا نہیں۔ آخر وہ ظالم اتنے غصے دے وچ کیوں آ گئے جو حضرت ابراہیم علیہ السلام دے واسطے بہت بڑا چخا تیار کیتوں نے، ایک ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹنا ہے، اتنا بڑا ڈھینڈا تیار کیتا ابراہیم علیہ السلام دے وجود نو ساڑن واسطے، تے جلے ابراہیم دے وجود نو اگ دے اندر سٹے ہونے، اللہ نے اپنا تکوینی حکم صادر فرما دیتا۔ حکم کہندا چلدا ہے، حضرت ابراہیم علیہ السلام اتنے بڑے آگ دے چخے دے اندر پہنچے جو کئی میل دور اس دی حرارت گرمیاں دی پئی ہے، قریب بھی کوئی نہیں جا سکدا، مگر جلے ابراہیم علیہ السلام آگ دے چخے دے اندر پہنچے، اللہ پاک نے حکم کیتا یا نار کونی بردن وسلاما علی ابراہیم، اے اگ ٹھنڈی ہو جا، یا نار کونی بردا، اللہ دا حکم آیا اے اگ ٹھنڈی ہو جا، اپنیاں گرمیاں اپنیاں حرارتاں ختم کر دے، اللہ دا حکم ہویا اگ نو، اللہ نے فرمایا بردا ٹھنڈی ہو جا، مگر اتنی ٹھنڈی بھی نہ ہو۔ بردن دا حکم آیا اگ نو، تے برد مانا ہوندا ہے ٹھنڈی یخ، مگر نہ لگو فرمایا وسلامن علی ابراہیم، مگر اتنی زیادہ ٹھنڈی نہ ہوئے جو ابراہیم نو اذیت تکلیف پہنچ جاوے، گرمی دی وجہ تو بھی تکلیف نہیں پہنچنی چاہیے دی، سردی دی وجہ تو بھی تکلیف نہیں پہنچنی چاہیے دی، معتدل ماحول بنا دے، یا نار کونی بردن وسلامن علی ابراہیم، اللہ دا حکم آیا تے اگ گلے گلزار بن گئی، ابراہیم علیہ السلام دیکھ وال نو بھی نقصان نہ پہنچیا، اللہ فرماتا ہے نل حکم الا للہ، حکم صرف اللہ دا چل رہا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نکلے مصر شہر چھوڑ کے، تے بنی اسرائیل بھی نال چل دے پین، چل دیاں جلے اشراق دا ٹائم آیا، سورج چنگا چڑھ آیا، حضرت موسیٰ علیہ السلام دریا دے کنارے تے پہنچ گئے، اگے وے دن تا دریا موجاں پہ مریندا ہے، بڑے جناب جوش نال دریا چلدا پیا ہے، ارادہ کیتوں نے جو کیڑے طریقے نال دریا وچوں گزرنا چاہیے ہے، پیچھا پرت کے وے دن تا فرعون دیاں فوجاں بھی قریب آ گئیاں، بنی اسرائیل گھبرا گئے، پریشان ہو گئے، موسیٰ علیہ السلام دے منن والے بڑے پریشان ہوئے، آکھن لگے انا لمدرکون، موسیٰ علیہ السلام آج تا نہ بچ سکدے، اگے دریا آ گیا ہے، پیچھے فرعون آ گیا ہے، اگے آگ تے پیچھے قدم معاملہ آ گیا ہے، نسن بجن دی واہ کوئی نہیں کہ کرائیں ان تا مارے گئے تے پکڑے گئے، انا لمدرکون، ہون تا بالکل
بالکل کوئی واہ تے کوئی راہ نہیں نکلن دی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کلا ہرگز نہیں، کلا ہرگز نہیں، کیوں جو حکم فرعون دا نہیں چلدا، حکم میرے رب دا چلدا ہے۔ کائنات دا بادشاہ میرا اللہ، کائنات دا مالک تے مختار میرا اللہ، جس دے قبضہ قدرت دے اندر پوری کائنات دا نظام ہے۔ میں موسیٰ نو سا اللہ دے اتے پکا یقین ہے اللہ ضرور کوئی راستہ بنانے سی۔ کلا انما یا ربی سیادین، میرا رب جو میرے نال ہے، اللہ دا تا حکم چلنا ہے، پانی رستے دے چھوڑنے، اللہ دا حکم چلنا ہے، فرعون تے تباہ تے برباد ہو جاونا ہے۔ یہ گل کریں دے پہن موسیٰ علیہ السلام، جو اللہ نے فرمایا میرا موسیٰ کھلوتا کیوں ہے، یہ سوٹی مار دریا دی کنڈ تے، جڑی لاٹھی اپنے ہاتھ گدی ہوئی یہ دریا دے اتے مار۔ حضرت موسیٰ علیہ السلام نے وہ اپنی سوٹی دریا دے وچ ماری، اللہ پاک نے 12 رستے بنا چھوڑے۔ کتنے رستے؟ چونکہ بنی اسرائیل دے 12 قبیلے ہیں، اللہ نے ہر قبیلے واسطے وکھرا راہ بنا چھوڑیا۔ اللہ پاک فرماندا ہے جڑا بندہ میری من کے چلے میں اس دیاں مرضیاں پوریاں کرنا، میں اس دیاں خواہشاں پوریاں کرنا، اس دیاں مصیبتاں پریشانیاں اس انداز نال میں اللہ ٹال چھوڑنا۔ 12 رستے بڑے دریا دے اندر، حکم کہندا چلیا اللہ دا چلیا، موسیٰ علیہ السلام دا حکم نہیں چلیا۔ موسیٰ علیہ السلام دا حکم چلیا تو موسیٰ علیہ السلام آکھیا او کملے او پریشان کیوں پہ تھیندے ہو، میں موسیٰ پیغمبر جو تھوڑے نال ہاں، میں حکم کرے سا دریا نو رستے چلے سی۔ نانا موسیٰ علیہ السلام نے یہ گل نہیں فرمائی بلکہ فرمایا کلا انما یا ربی، میرا رب جو میرے نال ہے ضرور کو رستہ بنا دے سی۔ جلے دریا تو باہر نکل گئے تے فرعون دریا دے اندر آیا، فرعون دا پورا لشکر، پوری فوج، تمام گھوڑے تے تمام لاؤ لشکر جلے دریا دے آدھے جو پہنچیا، وقت اللہ نے حکم کیتا دریا نو، پہلے حکم کیتا رستے بنا چھوڑ، دریا نے رستے بنا چھوڑے، وقت حکم کیتا انہیں ہار موجہ نال چلنا شروع کر دے، دریا چلیا تے فرعون غرق ہو۔ حکم کہنا چل رہا ہے ان الحکم الا للہ۔ ہزاراں واقعات اللہ کریم نے کائنات دے اندر ایسے ظاہر فرمائے جس دے اندر پوری دنیا دے سامنے اے عقیدہ واضح ہو گیا ہے جو حکم صرف اللہ دا چلدا ہے۔ اللہ دے نوری فرشتے اللہ دے حکم دے پابند ہیں، نبی ولی اللہ دے حکم دے پابند ہیں، اور ناری تے نوری اللہ دے حکم دے پابند ہیں۔ ساری دنیا اللہ دے حکم دی مطیع تے فرمانبردار تے مملوک ہے، مالک تے حاکم صرف اللہ ہے، اللہ دا حکم چلدا ہے۔ اس واسطے جلے حضرت موسیٰ علیہ السلام دی والدہ پریشان ہوئی جو کہ کراں، فرعون نے حکم جاری کیتا ہے جڑا بھی کوئی بچہ بنی اسرائیل دا پیدا ہوئے فوری طور تے اس نو قتل کر دیتا جائے۔ فرعون دا حکم آ گیا، بنی اسرائیل دا کوئی بچہ زندہ نہیں راونا چاہیے۔ اللہ پاک نے فرمایا ظالمہ حکم تیرا نہیں چلنا، حکم میرا چلنا ہے، میں جس نو بچاونا چاہسا اپنے حکم نال بچا لے سا۔ دنیا دا کوئی بادشاہ میرے حکم دے مقابلے دے اندر اپنا حکم نہیں چلا سکے۔ اللہ نے حکم کیتا موسیٰ علیہ السلام دی والدہ نے جو اگر تو بہت زیادہ پریشان ہے نا تب پریشان نہ ہو، کیوں جو ہر ٹائم اس دی نیند بھی ختم ہو گئی، نیند ختم ہو گئی، اپنے لال دا چنتا ہے موسیٰ علیہ السلام دا جو کسے ٹائم وہ درندے ظالم آ کے تے میرے بچے نو ذبح نہ کر، کہلے کہ نہیں لکاوے، کہلے کہ نہیں چھپاوے۔ اللہ پاک نے دل وچ بات القا کی تھی جو پریشان ہون دی لوڑ نہیں، صندوق بنا تے صندوق دے وچ اس بچے نو پا تے دریا دے وچ لوڑ۔ اوحینا الی ام موسیٰ ان ارضعیہ فاذا خفت علیہ فالقیہ فی الیم۔
دریا دیاں موجاں دے حوالے کر، لا تخافی ولا تحزنی انا رادوہ الیک وجاعلوہ من المرسلین۔ تے وقت غم نہ کریں، چنتا نہ کریں، جو خبر نہیں میرا موسیٰ میرا بچہ اس دے نال کی ہو سی، میں تا دریا دے وچ لڑا دیتا ہے، صندوق وچ بند کر کے، پتہ نہیں جیندہ ہو سی یا فوت تھی ویسی، پتہ نہیں کنے چلا ویسی۔ اللہ نے فرمایا غم بھی نہ کریں، بے فکر ہو جاویں، انہیں سمجھے تیری امانت میرے کول آ گئی ہے۔ لا تخافی ولا تحزنی انا رادو الیک، میں رب دا وعدہ ہے جو انہی ہار تینوں سونا سواگا کر کے زندہ بچہ سلامت دے سا، اے میں خدا دا وعدہ ہے، صحیح سلامت تینوں واپس کرے سا۔ انا رادو الیک، اے تیری امانت میں رب دے کول آ گئی، تے جڑی امانت ہوئے میں اللہ اس امانت نو کدی نہیں خراب کرے۔ تیری امانت اللہ دا وعدہ ہو گیا، پھر اللہ دا وعدہ پورا ہویا یا نہیں؟ فرعون دے کول بچہ پہنچیا، جلے بچہ پہنچیا صندوق کھولا گیا، وہ دن خوبصورت بچہ ہے، اکھاں ویکھ رہے ہیں، مسکرا رہے ہیں، بہت ہی حسین و جمیل بچہ۔ فرعون دا ارادہ تھیا جو اس نو قتل کر دیتا ونجے۔ قالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوہ عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا۔ نال بیٹھی ہوئی حضرت آسیہ فرعون دی بیوی بول پئی، جلے اس دی نظر پئی نا موسیٰ علیہ السلام تو آکھن لگی فرعون یہ جے بچے بھی قتل کرن دیں قرۃ عین لی ولک، اے تا میرے اکھاں دی ٹھنڈا کے، جویں جویں میں ویدھی ویندیاں میرے دل دے وچ بھی ٹھنڈک آندی پئی ہے، میریاں اکھاں بھی ٹھردیاں جاندیاں، اے تا تیرے اکھاں دی بھی ٹھنڈا کے، میریاں اکھیں دی ٹھنڈے کے، لا تقتلوہ، اس نو قتل نہ کر، عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا، اے جلے جوان ہو سی نا اساں نو بڑا نفع دے سی اور اساں اس نو اپنا پتر بنا گئے۔ اللہ فرماتا ہے پھر میرا حکم آ گیا، القیت علیک محبتا منی، اساں فرعون دے دل وچ محبت پیدا کر دیتی، اس دے ارادے سارے ختم کر دیتے، اس نے جڑے بھی فیصلے کیتے ہیں وہ اساں فیصلے اس دے ختم تے رد کر دیتے، اپنا حکم جاری کر۔ فرعون آپ اپنی زبان نال آکھن لگا جلدی کرو وت اس نو دودھ پلاون دا کوئی انتظام کرو، یہ تو بکھا لگدا پیا، بڑا پیاسا پیا لگدا ہے بچہ، جلدی کرو، مصر دیاں عورتاں مصر دیاں دائیاں بلاؤ جڑیاں اس نو دودھ پلاویں۔ تو حکم کہندا چلیا اللہ دا چلیا۔ اللہ کریم فرماندا ہے تکوینی معاملات ہوئن یا تشریفی معاملات ہوئن، او کائنات والو حکم میں اللہ پاک دا چل رہا ہے، جتنا کہنو عطا کراں جنو عطا کراں اس کو لے کوئی نہیں سکدا، تے جندے کو لے لواں اس نو عطا کوئی نہیں کر سکدا۔ ما یفتح اللہ للناس من رحمت فلا ممسک لها وما یمسک فلا مرسل له من بعد، جندے تے رزق دے دروازے کھول دیواں بند کرن والا کوئی نہیں، تے جندے رزق دے دروازے بند کر دیواں کھولن والا کوئی نہیں، جنو استنال نواز دیواں اس نو ذلیل کرن والا کوئی نہیں، تے جنو ذلیل کر دیواں اس نو عزت دیون والا کوئی نہیں۔ حکم میں اللہ دا چلدا ہے۔ اللہ کریم فرماندا ہے دنیا دے اندر کئی ایسے واقعات بھی رونما ہوئے، میں اللہ پاک نے مال بھی دیتا ہے، دولت بھی دیتی ہے، عزت بھی دیتی ہے، شہرت بھی دیتی ہے، مگر وہ بندہ پچا نہیں سکا، میری نعمتاں دی قدر نہیں کر سکا، تے جلے اس نے نا قدری کیتی ہے میریاں نعمتاں دی، نا شکری کیتی ہے، میرا باغی بنیا ہے، میں دیتی ہوئیاں ساریاں نعمتاں تے دولتاں والا واپس لے لیاں، عزت جویں دیتی آئی دوبارہ میں اللہ پاک نے اس نو ذلیل تے خوار کر دیتا ہے، تباہ تے برباد ہویا ہے۔ اسے فرعون دا حال ویکھو، اللہ پاک نے اتنی بادشاہی دیتی، اتنا ملک دیتا، اتنی حکومت دیتی، مگر فرعون نے خدائی دا دعویٰ کیتا، اللہ دا باغی بنیا، اللہ پاک نے دریا دے اندر تباہ کیتا تے غرق کر چھوڑا۔
جویں چاہے وہ مرضی آوے۔ قرآن پاک دے اندر واقعہ موجود ہے، سورت القلم دے اندر اللہ کریم فرماندا ہے ایک اللہ دا نیک بندہ بہت بڑا سخی، اللہ دی راہ دے اتے خرچ کرنے والا اپنے مال نو، میں اللہ پاک نے اس نو بہترین باغ عطا فرمایا، کھجوراں دا باغ۔ بعض علماء مفسرین نے لکھا ہے کھجوراں دا باغ آئی، بعض نے لکھا ہے انگوراں دا باغ آئی، بہت بڑا عظیم باغ میں اللہ پاک نے اتنا سرسبز و شاداب باغ دیتا ہے۔ مگر او بھی اللہ دا نیک بندہ جلے پھل لگیا باغ نو تے اتارن لگیا پھل نو، سارے شہر دے غریب تے مسکین لوگ جمع ہو جاندے ہیں، انہاں دا حصہ انہاں دے تقسیم کر دینا، بلکہ پہلے منادی تے اعلان کریں دا آؤ لوگو غریبو مسکینوں آ جاؤ، آج میں باغ دا پھل لہونا ہے، آؤ سارے آ کے تے اپنا اپنا حصہ لے جاؤ۔ غریب مسکین جمع ہو جاندے ہیں، ہر کوئی اپنا حصہ لے کے آ جاندہ، مگر اللہ پاک نے اس دے باغ دے اندر برکت زیادہ پا دیتی۔ استا دے نا جو غریبانو ڈتو سے تو مال گھٹ ویسی، اللہ دا وعدہ ہے، اللہ فرماتا ہے جتنا میرے راہ تے دے سے میں اور تیرے مال نو ودھے سے۔ نبی علیہ السلام نے فرمایا میں نو بڑی حیرانگی آندی ہے، بڑا تعجب ہوندا ہے کہ اللہ دی راہ دے اتے دیوڑ نال مال گھٹدا نہیں ودھدا ہے، لیکن وقت بھی لوگ اللہ دی راہ تے مال کیوں نہیں دیندے؟ لہذا ہر سال جویں پھل آوے وہ غریباں وچ تقسیم کر، جتنے تائیوں زندہ رہا ایو معمول رہا اللہ، غریباں دے اندر اپنا باغ تا پھل تقسیم کریندا رہا، ہر کسے نو حصہ اپنا ملدا رہ گیا۔ آخر کار موت دا بندہ فوت ہو گیا، دنیا دے جہان تو چلا گیا، پیچھے اس دی اولاد وارث بن گئی۔ جڑے سال آیا پھل لہاون دا موقع آیا، انہاں بھراواں مشورہ کیتا، آکھن لگے ساڈا بابا تائیں سادہ جہا بندہ، بڑا عجیب غریب سادہ آدمی آئی، اس نو پتہ کوئی نہیں کیویں کرنا تے کیویں نہیں کرنا، سارا باغ دا پھل تقسیم کر دیندا شہر دے اندر۔ ہن اساں جناب کسے غریب نو باغ دے اندر داخل بھی نہیں ہو تے اس دا طریقہ یہ ہے جو صبح سویرے سحری دے ٹائم وجنا ہے پھل اتارن واسطے، تے صبح سارے باغ دا پھل لہا کے اکٹھا کر کے گھر آ وجنا ہے، تاکہ نہ کسی نو پتہ لگے تے نہ کوئی غریب اتھے آوے۔ اللہ کریم فرماتا ہے انا بلوناہم کما بلونا اصحاب الجنہ اذا اقسموا لیسرمنہا مصبحین ولا یستثنون فطاف علیہا طائف من ربک وہم نائمون۔ رات نو مشورہ کیتا لے سحری دے ٹائم اٹھساں تے اٹھی کے باغ دے اندر جا کے سارا پھل لہا کے تے لے کے آونا ہے، رات نو ارادہ کر کے ستے، اللہ فرماندا ہے طاف علیہ طائف من ربک، رات نو ساڈے عذاب دا فیصلہ آ گیا، اساں آفت بھیج دیتی باغ دے اتے، او کتنے میلاں تے باغ، طاف علیہا طائف من ربک، تیرے رب دی طرفوں ایسی آفت آئی جو سارے دا سارا باغ تباہ تے باغ۔ وہم نائمون، او ستے پین بچنتے ارادہ کر کے جو صبح اٹھ سائیں تے جا کے پھل لہا کے گن سائیں۔ اللہ پاک فرماتا ہے فاصبحت کالصریم فتنادوا مصبحین، سحری دا ٹائم ہویا ایک دوے نو ودے جگہ اٹھو یارو، رات جڑی صلاح کیتے یہاں سے اس دے مطابق پورا ارادہ تے پروگرام پورا کرنا ہے، چلو اللہ پاک فرماتا ہے سحری دے ٹائم چلے جا رہے ہیں تے خفیہ
ودیا طریقے نال ویندے پے تاکہ پتہ بھی کینوں نہ لگے، ساڈی آواز تے کوئی جاگ نہ ونجے تے کسے نو علم نہ ہو جاوے تے سارے شہر دے غریب پہنچ نہ جاویں۔ فتنادوا مصبحین ان اغدوا علی حرثکم ان کنتم صارمین فانطلقوا وهم یتخافتون الا يدخلنها اليوم علیکم مسکین وغدوا علی حرد قادرین فلما رأوا قالوا انا لضالون۔ چل دے جلے باغ دی علی جگہ تے پہنچے اتھے آدن یار اساں تا بھول گئے کہ ہو جھا تے آ گیا، سویرے نکلے اندھیرا آئی، یہ تو وہ جھا نہیں، لیکن جلے والا غور نال وے دل آس پاس چل پھر کے وے دل آدن یار باغ تا ساڈا ہے بل نحن محرومون، بلکہ اللہ دا عذاب آ گیا تے باغ سارا تباہ تے برباد ہو گیا۔ اس لیے پہ افسوس کریں دے کالا اوسطہم الم اقل لکم لولا تسبحون، انہاں دے وچوں جڑا کچھ اچھا انہاں دا بھائی آئی وہ آکھن لگا یار میں بھی تھانوں پہلے سمجھے دام انج نہ کرو، غریباں مسکیناں دا حق نہ مارو، تباہ تے برباد ہو ویسو، اللہ ناراض تھی ویسی، انج نہ کرو، میں تھانوں آدام اللہ دی تسبیح کرو، اللہ دی حمد کرو، اللہ دا شکر ادا کرو، تساں نا شکری کیتی جڑا دیون والا ہے اگر تساں اس دا حصہ دبائے سو تو کدی اس چیز دے اندر برکت سلامتی نہیں رہ سکتی۔ اللہ پاک نے یہ واقعہ ذکر کیتا اور مسئلہ امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سمجھایا کہ دیون والا اللہ ہے، لہٰذا حکم بھی اللہ دا چل رہا ہے، جتنے تائیں اللہ دتی رکھے تو اسے دی اپنی مرضی ہے تے جلے او گھنن تے آوے تو منٹاں سیکنڈاں دی دیر لگے۔ یہ تو خیال نہ کیتا کر جو اتنے میرے رقبے تے اتنی تجارت تے کاروبار ہے جویں دیون تے اس نو دیر نہیں لگدی انجے گھنن تے بھی دیر نہیں لگدی۔ ہر ٹائم اللہ کو معافی منگنی چاہیے، استغفار کردہ رہنا چاہیے تے اللہ دے حکم دے مطابق اللہ دا حصہ بھاویں فصل ہے، بھاویں باغ ہے تے بھاویں زکوٰۃ ہے، تجارت دا مال ہے، اللہ دا حصہ ضرور کرنا چاہیے تاکہ مال وچ برکت بھی پوے تے نال تیرا مال پاکیزہ بھی ہو جاوے تے تینوں اللہ دی رضا بھی حاصل۔ تے جڑے لوگ اللہ دا حصہ پورا نہیں کریں دے اللہ تعالیٰ فرماتا ہے الذین یکنزون الذھب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ فبشرہم بعذاب علیم۔ میرا سونا محمد صلی اللہ علیہ وسلم جڑے لوگ اپنا مال تے پیسہ جمع کر کر کے خزانے بنا کے رکھ دیں ولا تنفقونها تے اللہ دی راہ تے خرچ نہیں کریں دے فبشرہم بعذاب علیم، انہاں نو دردناک عذاب دی بشارت سنا۔ قیامت دے دن ایو مال تے دولت انہاں دا یوم یحما علیہا فی نار جہنم فتکوا بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم۔ قیامت والے دن جہنم دی اگ دے اندر او مال تے سونا تے چاندی تے پیسہ او گرم کر کے اس دے متھے ڈمبے ویسن پاسے ڈمبے ویسن تے اللہ دی طرف حکم ہو سی ہن چکھ مزہ جڑے خزانے جمع کیتے۔ اللہ پاک سانو صحیح سمجھ لے وے اور سانو اپنا حصہ کڈھن دی توفیق عطا فرمائے۔ ثم